حضرت عمر درجہ گورا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ درجہ و مرتبہ یکم محرم داغد شہادت رضوا بلا رض یکم محرم داغد شہادت رضوا علماء کرام لکی تمام صحابہ کرام دا مرید دا جناب رسول اللہ دی وقش خبر تا تمام صحابہ کرام دا مرید جناب رسول اللہ دی او حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ مراد جناب رسول اللہ دے تمام صحابہ کرام مرید جناب رسول اللہ دی اور حضرت عمر مراد جناب رسول اللہ دے صحابہ کرام لگیاو د جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم مریدان شول غختلے دا چی منگ د جناب رسول اللہ پہ اتباع کراشو غختلے دا چی منگ د جناب رسول اللہ منن کو کراشو غختلے دا چی د جناب رسول اللہ پہ فرمان بردارو کراشو مرید د جناب رسول اللہ اور حضرت عمر آغا شخصیت دے چھے مراد جناب رسول اللہ دے مرید و مراد کی لک فرق دے وقشورتا مراد مانا دا چھے جناب رسول اللہ غختل چھے حضرت عمر زما پا اتباع زما ملگریشی صحابہ کرامو خو غختل چی مونگ دے جناب رسول اللہ پہ اتباع کیو دے جناب رسول اللہ پہ تابعداری کیو دے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہ فرمان برداری کیو لیکن حضرت عمر آغا شخصیت دے چی مراد دے جناب رسول اللہ دے سنگا گورا نوح علیہ السلام دعا کولا اے اللہ زما بچی لہدایت ورکی زما بچے نے کمل کی زما بچے ایمان والکی لاس خالی لالل دنوح علیہ السلام دعا قبولیت رانغے حضرت ابراہیم دعا کولام ابراہیم علیہ السلام دعا کہ اللہ زما پلار تا ہدایتو کی زما پلار تا ایمان ورکی زما پلار صحیح راہ راسمان راولی لاس خالی لال دعا قبولیت رانغیم خیال دے دارنگی وہ گورا قرآن کریم فرمائی جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم لاس اللہ تو چھت کلی دی اے اللہ زما خوک تر دے ابو طالب دے زما حامی دے زما سرا مدد کی امدادی دے اللہ دت ہدایت ورکی دت ایمان ورکی لاس خالی لالل اللہ ورتل انکا لا تہدی من احببتا ولكن اللہ یہدی من یشاء لاس خالی لالل دعا قبولا نشولا خوکل چلاس اچت شویدیم چی اللہ ایمان ورکی عمر ابن الخطاب تا ندعا رضو کے دن حضرت عمر دے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم قدمون تراغلے دے تابداری تراغلے ایمان نصیب شوے دے تو رضو کے دن اللہ لاس خالبون تلل دا حضرت عمر صفت داو چی دا مراد جناب رسول اللہ نبی علیہ السلام دا اللہ نغختے دے حضرت عمر دا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا اللہ نغختے دے تاریخ لکلی تا ضرورت دے چتے اسلام روڑی ما تا ضرورت دے چے ما تا دا اسلام ضرورت دے مال اسلام پکار دے صحابہ کرام آغیل اسلام پکارو لیکن اسلام تا دا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا شخصیت ضرورتو
ضرورت کے فرق ہو خواہ ضرورت کے سو فرق ہو وجداد چی دا اللہ نبی پا زبان بانی دا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ پا بارکی وئی ان اللہ جعل الحق علی لسان عمرام اللہ حق سرگن کڑے دے نو پا جبد حضرت عمر سرگن کڑے دے وجداوام چچا آزان پالانیت اور نشکولے کلچ حضرت عمر راغلے دے ایمان بانے اور ایمان روڑلے دے علانیاخ کارا آزان پا بیت اللہ کے شروع شوے دے چاد بیت اللہ دروازے دو رزی پخکارا نشوی کلاولی کا کلاوی دی نو پٹی با کلاوی دی لیکن حضرت عمر چکل ایمان روڑلے دے نو دا بیت اللہ دروازے دو رزی پخکارا کلاو شوی دی